آکاو جڑے کافر بننے ہوئے نے او پیروں دے نے میرے آقا نے فرمایا یار انہاں دیاں رسیاں ٹھلیاں کر دیو محمد کول برداشت نہیں پیائے ہوندا ادھر امتی نو ویکھ لو نبی کافراں دی تکلیف برداشت نہیں پیا کردا ادھر امتی نو چیک کر لو کلمہ وی پڑھیا ہے کھاندا وی نبی دا صدقہ ہے اسے نبی دا شان سن کے مو بھی حرکت نہیں کردا